جڑے پاسے میں کن لاما چرچے تیرے نے چرچے جڑے پاسے میں کن لاما چرچے تیرے نے چرچے تیرے نے جڑے پاسے میں کن لاما چرچے تیرے نے چرچے جڑے پاسے میں کن لاما چرچے تیرے نے چرچے تیرے نے جڑے پاسے میں کن لاما چرچے تیرے نے چرچے تیرے نے مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا مکے وچ ویکھیا اگلی بات پہ ہاتھ نیچے نہیں سنیے گا مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا اسا تینوں عاشقاں دے سینے وچ ویکھیا اسا تینوں عاشقاں دے سینے وچ ویکھیا اسا تینوں عاشقاں دے سینے وچ ویکھیا جتھوں لنگ جاویں او جتھوں لنگ جاویں دسی دیاں راواں چرچے تیرے نے چرچے تیرے نے جتھوں لنگ جاویں دسی دیاں راواں چرچے تیرے نے چرچے تیرے نے جڑے پاسے میں کن لاواں چرچے تیرے نے چرچے میرے اکابر علماء دیوبند اہل سنت والجماعت علماء حق کیا کہتے ہیں کیا کہتے ہیں کیا کہتے ہیں توجہ کرنا جڑے پاسے میں کن لاواں چرچے تیرے نے چرچے تیرے او دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا ادھر ادھر نظر رکھنا کون نہیں بول رہا دیکھنا آخر تک دیکھنا میری اس بات پہ کون نہیں بولا توجہ دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا اسا تینوں سونیا قرآن وچ ویکھیا اسا تینوں سونیا قرآن وچ ویکھیا اسا تینوں سونیا قرآن وچ ویکھیا جتھوں لنگ او سب آیتاں تیریاں اداواں سب آیتاں تیریاں اداواں چرچے تیرے نے چرچے تیرے نے سب آیتاں تیریاں اداواں چرچے تیرے نے چرچے تیرے نے جڑے پاسے میں کن لاواں چرچے تیرے نے چرچ میرے اکابر کا سبق توجہ کرنا نبیت والا تیرا خلق عظیم نبیت والا تیرا خلق عظیم نبیت والا تیرا خلق عظیم اے گلا کہندا قرآن کریم گلا کہندا قرآن کریم او جدو بولے کلیاں کھلاویں چرچے تیرے نے چرچے تیرے نے جدو بولے کلیاں کھلاویں میرے شعر کی لاج رکھیے گا آواز آ رہی تھی صحابہ کے دیوانے پروانے جان مال تن من جرت والے بولنا توجہ ابو بکر عمر علی عثمان ابو بکر عمر علی عثمان تیرے یاراں تے میری جان قربان او تیرے یاراں تے میری جان جن کی جان قربان ذرا کہے سبحان اللہ او تیرے یاراں تے میری جان قربان او تیرے یاراں تے میری جان قربان ہر یار تو صدقے جاواں ہر یار تو صدقے جاواں چرچے تیرے نے چرچے تیرے